اج اساں آدھے سارے مولوی صاحب استاد صاحب فقیر صاحب پیر صاحب کو تویز گندے ہیں. آدھے پیر صاحب کوئی فقیر کوئی ساکوں تویز شویز دیو سارا پتر نماز نہیں پڑھدا. اسا تا چلو نماز نہیں پڑھی تے سارے پتر تب نماز پڑھن. جلے آپ نماز نہ پڑھ سی بال کتھوں نماز پڑھ سن؟ جلے آپ نماز بندہ نہ پڑھے بال کتھوں نماز پڑھ سی؟ اگر لجپال نبی دی سنت تے عمل کروں ہاں حضور فرمائے 7 سال دا بال تھی وے اس کو نماز پڑھا دا طریقہ سکھاؤ کہ کیویں نماز پڑھنی ہوں کنال گھننا ہوں بھئی بالا نماز این پڑھی دیئے این اللہ دے گھاری چاہ کے نمازہ پڑھی جن اوتے کو دیکھ سی ویندہ سکھ سی ویندہ ول جل 10 سال دا تھی ونجے نا ول او جل اگر نماز نہ پڑھے فرمائے اتنا ماروں دے جسم وچ خون نکل آوے. اسا ہر کم تے تو مرے نے روزی نہیں بھی کمائی اے نہیں بھی کیتا او نہیں بھی کیتا کری اے بھی آکی اج روٹی نہ مل سی اج روٹی کھاونی پہلے نماز سویر دی پڑھ کے آ اگر پیشی دی نماز پڑھ کے آسے تو ول روٹی مل سی آ اگر نماز نماز پڑھ کے آسے تو بستر تے آرام کرن دے سوا گھر وچ وڑن دے سوا. ماں کیوں نہیں آدھی اپنے پتر کو بٹا نماز پڑھ سے تو ہاتھ دی روٹی دے سیا اگر ہاتھ نماز نہ پڑھ سے تو ہاتھ دی روٹی پکی ہوئی نہیں دے سیا جتوں ونج اپنا کھا. سارے بھائی سارے بیکاٹ ہوندن سارے بیکاٹ ہوندن اے بیکاٹ کیوں نہیں کریں دے اے بیکاٹ کرو نا جے تک نماز نہ پڑھ سے تک روٹی نہ مل سیا. میں تیرے کو راضی کا نا بھی آدن میں تے کو اپنے 32 دھارا نہ معاف کرے سا کیڑی وجہ تو فلانی نافرمانی کی تھی تے اے نہیں دے دے جرا 5 وقت دی نماز کوئی نہیں پڑھی. اللہ دے محبوب دا فرمان ہے سویر جلے تھیندی ہے نا صبح طلوع تھیندی ہے صبح صادق تھیندی ہے سویر جلے اذانہ مولی صاحبان دینن نور پیر دا ویلا جرا ہوندے اس ویلے تو گھن کے ڈی ابھردے تک کہیں بندے کو نہیں سمنا چاہیے. کیوں اس ویلے رب دا رزق ونڈیدا پیا ہوندا رب کو رزق گھننا چاہیے. ساکو اج اولیاء